سارے بھیناں تے بھراواں نوں سلام۔ ایہہ اسیں بہاولپور توں رحیم یار خان جا رہے آں، احمد پور شرقیہ روڈ دے اتے۔ تے روڈ دے نال نال لوکی گڑ بنا رہے نیں تے ویچ رہے نیں، تے اسیں وی رک کے ایتھے ویکھنے آں بئی ایہہ کی کردے نیں۔ تے ایہہ اوہ اپنا ایتھے جی روڈ دے نال ای اوہناں نے اپنا سارا سیٹ اپ لایا ہویا تے رو کڈھدے نیں، اوہدا گڑ بناندے نیں۔ اوہدے بعد ایہہ گڑ اوہ روڈ دے اتے ہی ریڑھیاں دے اتے، اپنے سٹالز دے اتے ویچدے نیں۔ تے لنگھدے ٹپدے لوک جیہڑے نیں، اوہ اپنے گھر والیاں واسطے، بچیاں واسطے ایتھوں گڑ لے کے جاندے نیں۔ گڑ مختلف قسماں دا اے، سادہ گڑ وی اے، گاجر والا گڑ وی اے، بادام والا گڑ وی اے، اخروٹ والا گڑ وی اے، مونگ پھلی والا وی اے، شکر وی اے۔ تے جدوں وی تہاڈا اس روڈ تے لانگھا ٹاپا ہووے، تسیں ضرور ایہناں لوکاں دے سٹال توں کتوں نہ کتوں چیزاں خریدو، تاکہ ایہہ وی اپنا جیہڑے کاروبار دی نیت نال ایتھے بیٹھے نیں، ایہہ اپنے بچیاں دا رزق کما سکن تے اک پنجاب دی پرانی روایت جیہڑی اے، اوہ زندہ رہ سکے۔ بہت بہت شکریہ تہاڈا ایہہ ویڈیو ویکھن لئی، تے ضرور تسیں اپنے آئندہ ٹرپ دے وچ ایہناں لوکاں کولوں خریداری کریو جے۔